زمانہ ہے حضرت فاروق اعظم دا مسجد نبی شریف تے بالکل قریب گھر رہے حضور دے چاچے حضرت عباس دا انہاں دے گھر تے لگا سی ایک پرنالا. ایک دن اتفاق ہویا کسی گھر دی چھت تے کوئی جانور ذبح کیتا چھوٹا, اوندا گوشت دھویا یا بارش ہوئی واللہ عالم, پرنالے تو خون وغیرہ دے قطرے ڈگے تے نمازیاں دے کپڑے کچھ خراب ہو گئے. انہاں شکایت کی تھی حضرت فاروق اعظم کو کہ حضور اے ساڑے کپڑیاں دے چھٹے پہنے. آپ نے حضرت عباس نو بلایا. اس واقعے دے وچ میں بہت ساری گلاں تانوں سمجھانیاں نے کہ اس وقت دی عدلیہ کیسی سی, اس وقت دا حاکم کیسا سی, اس وقت دی عوام کیسی, اور آج دی عدلیہ کیسی ہے, آج دی جناب حکومت کیسی ہے, آج دی عوام کیسی ہے. ان دی طرف توجہ ہوئے گی. سبحان اللہ کو تے گل کریے. آؤ جناب اعلیٰ اور کریے. جناب سیدنا فاروق اعظم دی بارگاہ دے اندر جس ویلے شکایت ہوئی ہے قبلہ اس طرح کپڑیاں تے چھٹا پہ گئیاں نے, اس ویلے سیدنا فاروق اعظم نے جناب عباس رو طلب کیتا. جناب عباس گھر کوئی نہیں. آپ نے دو بندیاں دی ڈیوٹی لا کے فرمایا اس جگہ تو پرنالا اکھاڑ کے دوجے پاسے لا دیتا جائے. پرنالا لگ گیا. شام کا وقت آیا جدو حضور دے چاچے نے میں غور کیتا ہے کہندے نے پرنالا کنے اکھاڑیا, کہندے نے امیر المومنین دا آرڈر سی تاں دوجے پاسے لوایا ہے. فوری طور تے جناب عباس آئے. مدینے دے قاضی جناب ابی بن کعب حضرت ابی بن کعب بڑا اچھا قرآن پڑھتے سن, بہت بڑے قاری سن. آپ کلا کے کہندے نے حضرت جی عمر نے میرے پرنالے دا نقصان کر دیتا ہے, بلایا جائے اندے کولو پوچھو کہ کنے تو پوچھ کے انہیں میرے مکان دا پرنالا بدلیا. اگے پھر عدالت سی میرے نبی دے غلامہ والی. پاکستان دا سیشن کورٹ, ہائی کورٹ تے سپریم کورٹ نہیں سی کہ کنجران دے دلالی دے مرکز بڑے نے ساڑیاں تے کچہریاں کہ جیوے کنجر دے اڈے تے جتنے روپیے سٹو اپنی مرضی دے تماشے دیکھو تے مرضی دیاں برائیاں کرو. اے پاکستان دیاں کچہریاں بھی دلالاں دا اڈا ہے جتھے جتنا مال وڈا ہوئے گا اسے حساب دے نال جناب مرضی دے فیصلے کرا لو. دل کرے بے قصوراں نو سولی چڑھا دے ہو, دل کرے تے بے قصوراں نو سولی چڑھا دیتا جائے. دل کرے تے 5 کروڑ چوری کرن والی رنڈی بھی اتھوں آزاد ہو جائے. دل کرے تے 400 ارب لوٹ کے جاون والا ڈاکٹر آسم بھی آزاد ہو جائے. دل کرے تے 400 قتل کرن والا جناب اعلیٰ اتھوں عزیر بلوچ بھی جناب اعلیٰ رہا ہو جائے. تے دل کرے انہاں دا تے نبی رحمت دی عزت دا پہرے دار غازی ممتاز راتوں رات سولی چڑھا دیتا جائے. اتے پاکستان دیاں بے غیرت کچہریاں نے پر وہ عدالت سی مصطفیٰ دے غلامہ دی جس ویلے پہنچے نہ وکیل دی محتاجی نہ کوٹ فیس, نہ کوٹ فیس ہے, نہ جناب اعلیٰ وکیل دی محتاجی ہے, نہ جناب اعلیٰ فائلہ تیار کرن دی ضرورت ہے. قاضی صاحب میرا فیصلہ کرو تے فوراً بندہ بیٹھ کے آکھیا امیر المومنین آؤ جواب دے ہو. اگے عمر نے بھی نہیں فرمایا کہ میں نو اور بڑے کم نے, میں ہن پرنالے دا کیس مقدر رہا. آؤ ذرا دیکھو عمر آئے پیش ہوئے نے. ہاں جی جناب اعلیٰ کی حکم ہے کہندے نے جی تساں انہاں دے مکان دا نقصان کیتا. آپ نے نمازی بلائے جنہاں دے کپڑیاں تے چھٹے پے سن. آپ نے دلیل دیتی پوچھو انہاں کولو انہاں دے کپڑیاں تے چھٹے پے, میں ضائع نہیں کیتا پرنالا, میں صرف جگہ بدلی ہے. ہن عباس کو پوچھیا جی اور کوئی مسئلہ؟ انہوں نے کہا جی مسئلہ ہے مینوں. انہوں نے کہا جی کی؟ کہنا ایویں جو انہیں پرنالا دوجے پاسے لوایا انہوں پوچھنا تے چاہیے دا سی کہ نقشے نہ لگیا کہ بغیر نقشے دے لگیا. کیسا سوال؟ اے پھر ٹی ایم او دا جناب افیسر تے نہیں سی نا جڑا پیسے لے کے نقشے بدل دے. 2 منزل والی نو 6 منزلہ دی اجازت دے دے تے 8 منزل والی نو 12 دی دے دے. اے پھر نقشے والے بھی تے پھر وہی کوئی سی. کریم آقا پوچھے بھی کنے نے نقشہ دیتا ہے؟ حضرت عباس کہتے ہیں میں اپنی گل نہیں کراں گا, میری گل اگر ہوئی تو پھر کوئی آکھے گا انہیں جھوٹ بنا لیا. 2 گواہ بلاؤ, ایک حضرت ابو ہریرہ, دوجہ بلاؤ انس بن مالک. حضرت ابو ہریرہ ہوئے جنہیں اصحاب صفہ وچ بے کے
میرے کریم آقا دیاں حدیثاں یاد کیتی ہیں. میرے خیال سب تو زیادہ حدیثاں روایت کرن والے حضرت ابو ہریرہ. او حضرت ابو ہریرہ لجپال کریم آقا دے دروازے تے پڑھن والے, پڑھ کے بڑے ہون والے, وہ بھی آئے. انس بن مالک بھی آئے. ایک کون ہے؟ عمر سی 11 سال. کنے سال؟ 11 سال عمر. جدوں حضور دی تشریف آوری ہوئی ہے نا مدینہ شریف, لوگاں نے پیسے دیتے, کسی نے آ کے درہم و دینار پیش کیتے, تحفے دیتے, کسی کھجوراں دتیاں, کسی ستو پیش کیتے. ماں دی غریب سی, انہاں بازو پکڑیا تے حضور کو لے آ کے آکھیا سونیا پیسے والے پیسے دے گئے نے, میرے کول پیسے کوئی نہیں, کھجور کوئی نہیں, ستو کوئی نہیں, میرا پتر قبول کر لے. اے جدوں تک جیے گا تہاڈا ہوے گا, تہاڈی خدمت کرے گا. 11 سال نوکری کیتی میرے نبی دی. 11 سال نوکری کرن والا بھی سامنے آیا. ہن پوچھیا ہے جناب فاروق اعظم نے, دسو جناب اعلی اے پرنالا کنے لایا سی؟ اس سوال ہی ایسا سی جنوں سن کے حضرت ابو ہریرہ دی آنکھاں تو آنسو جاری ہو گئے. اتنے روئے کہ داڑھی ہنجواں نال بھر گئی تے کہندے نے اے عمر امیر المومنین, اے پرنالا حضور نے تیار کروایا سی. جدو تیار کر کے بندے نے حضور دے سامنے لے آ کے پیش کیتا تے اس ترخان نے پیش کیتا, اے پرنالا میرے آقا نے گارا بنوایا. گارا ہی کہتے ہیں, گارا بنوایا. گارا بنوا کے میرے کریم آقا اتھے بیٹھے سن. ایویں تھلے بیٹھ کے حضور فرماندے نے چاچا میرے موڈیاں تے کھڑا ہو, اپنے ہتھاں نال پرنالا لا دے. تے ایسا دیکھیا حضور دے کنیاں تے کھلو کے نبی دے چاچے نے پرنالا لایا. اس واسطے تے حضور نے لوایا سی. جدوں حضرت عمر نے سنیا تے آپ دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے. کہندے نے قاضی صاحب عمر کول کوئی جواب کوئی نہیں, عمر تے جرم ثابت ہو گیا ہے. سزا سناؤ. جڑے پرنالے نو حضور نے لایا ہوئے اس پرنالے نو کھاڑن والا عمر کون ہو سکدا ہے؟ عمر دی کی اوقات ہے اس پرنالے نو ہاتھ پائے جس پرنالے نو حضور نے بنوایا ہوئے. ہن سزا سنائی گئی. جناب جتھے پہلے لگا سی اتھے پرنالا لوا دیو. حضرت عمر نے کہا میں نو تھوڑی جی رعایت کر دیو. اور رعایت کی ہے جناب اعلیٰ. انہاں کیا جناب رعایت میں صرف اتنی منگلاواں جناب کہ گارا بھی میں خود بناواں گا, گارا بھی میں خود بناواں گا, اور اس تو بعد جتھے پرنالا لگے آئے اتھوں کھاڑ کے بھی میں خود لے آواں گا, جگہ دی مرمت بھی میں خود کراں گا. بس حضرت عباس نو آکھو میری تھوڑی جی رعایت کر دے وے. آکھیا ہور کیڑی رعایت چاہندے ہو؟ سارے کم تے تساں کرن تے راضی ہو, رعایت کیڑی منگدے ہو؟ انہاں کیا رعایت صرف اتنی منگنا مینوں نبی دا چاچا دسے کہ حضور کتھے بیٹھے سن تے کیویں بیٹھے سن. اج عمر اوویں بیٹھے گا جویں میرا محبوب بیٹھا سی. اج ایک مہربانی کرے عباس, جویں حضور دے موڈیاں تے پیر رکھ کے اینے پرنالا لایا سی, ایویں میرے موڈیاں تے بھی پیر رکھ کے کھڑا ہو کے پرنالا لاوے. حضرت ابو ہریرہ کہندے نے اس ویلے جدوں پرنالا لگیا سی اس ویلے اساں دیکھیا حضرت عباس انہوں جناب اعلیٰ جس ویلے لارے نے گارے نو تے وہ گارہ تے کیچڑ حضور دی زلفوں تے بھی گر رہا سی. حضرت عمر کہندے نے ایک بھی مہربانی کرے میرے تے عباس, حضور دے والا تے گارہ گر گیا سی, میرے والا تے کیچڑ دا بک بھر کے ضرور سٹے تاکہ حضور دی سنت بھی ادا ہو جائے. اتنا تے کدی اور کرو, اساں داڑھی جیسی سنت رول دیتی, اساں سردیاں سنتا رول دیتیاں, اساں عشاء دیاں سنتا رول دیتیاں, اساں جناب قرآن پڑھن والیاں سنتا رول دیتیاں, اساں تہجد دیاں سنتا رول دیتیاں. لیکن میرے کریم آقا دا عمر او جناب والا مبارک تے گران والی کیچڑ تے گارے دی سنت نو ہی چھوڑنا گوارا نہیں کیتا. تے پھر جس ویلے لگ گیا پرنالا حضرت عباس کہنے لے عمر پوچھے گا نہیں میرے کولو میں مقدمہ کیوں کیتا ہے تیرے تے. اور جناب والوں من مٹی آلے مقدمہ ہار چکیا ہوئے تے سامنے مدعی آکے پوچھے گا نہیں میں کیوں کیتا ہے, تے سامنے اوکھے ہوڑ دی بجائے میرے نبی دسیا بھی کی آکھے
مجرم نو کوئی حق نہیں پہنچدا کہ وہ وجہ پوچھے کہ جناب اعلی کیوں ہویا مجرم جو ہویا عمر اینو دے جرم دی سزا ملی ہے اللہ بھی میں نو معاف کر دے حضرت عباس دی آنکھاں وچوں آنسو آپ فرما دے نہیں عمر تو کوئی جرم نہیں کیتا اج میرے دل وچ آیا سی میں آزماواں تے صحیح تینو ورنہ پرنالے دا کیے ادھر لگے ادھر لگے فرق کوئی نہیں سی اج میرے دل وچ آیا سی تو وہی عمر نا 5 اٹھ چراندا سی سانبے نہیں سی جانے اج 22 لاکھ مربع میل دی حکومت دے اوتے جناب اعلی جنہیں جناب اعلی سایہ ہوئے اور انصاف دا دورہ ہوئے اج دیکھنا چاہتا سا تینو اپنی انا زیادہ پیاری ہے کہ محمد عربی دی ادا زیادہ پیاری ہے آج میں صرف دیکھنا چاہتا سا کہ تینو لوگاں دے تانے دی پریشانی دے نہیں تو لوگاں دیا گلاں تو ڈر کے میرے ہوتے سختی تے نہیں ہو کردہ لوگاں دے اگے اپنے مقدمہ ہرن دی وجہ تو میرے تے دباؤ تے نہیں پاندہ اس ویلے جناب فاروق اعظم نے فرمایا عاشق دا کی کم میں کہ وہ محبوب دی گل دے خلاف گل کرے اس واسطے شاید ایسے عمل دے ہوتے ہی کلم اٹھایا سی وارث شاہ جناب فاروق اعظم نے جس ویلے تانے بھی لوگاں دے دی پرواہ نہ کی تھی والا تے کیچڑ بھی دیکھ کے پرواہ نہ کی تھی لوگاں دیاں گلاں دی بھی پرواہ نہ کی تھی کہ لوگ کی آکھن گے محبوب دی سنت دا خیال کیتا ہے سچے عاشق نے درس دیتا ہے تو انہوں بھی تے میں نوئی کہ جے کر یار دلام دا ملے تانا جھولی پالیے تھل سٹیے نا جے کر یار دے نام دی ملے سوری ہو جھوٹا لے لئے پیشا ہٹیے نا اچھا بولو اس واسطے انہوں نے دسے آئے محبوب دیاں رضاواں قیمتی ہوندیاں حضرت عباس نے فرمایا پر جے میں دا تسا عمل کیتا ہے تسا میرا دل جت لے آئے ہونے جی کرو میرا مکان سارا مسجد نبی دے نال آ کے انہوں توڑو انہوں توڑ کے سہن بنا دے ہو مسجد نبی دا جدوں تک کہ مسجد نبی دا سہن روے گا تیرے عدالت دی گواہی دیندہ روے گا عمر نے عدل کیتا سی تیرے عدل تے میں گھر قربان کر دیتا ہے دنیا گواہی دے دی روے گی اس واسطے آج کچہریاں میں جدو ظلم ہوتا ہے آج حضور دا دین روندا ہے آج تھانے میں جدو ظلم ہوتا ہے آج حضور دا دین روندا ہے جدو غریب دے بچے رات رو بکھے روندے نے او دو نبی دا دین روندا ہے کہ دین نبی دا یتیمہ روے تے کرلاوے کتوں لے آواں عمر بہادر جڑا روندے نو گل لائے کتوں لے آئیے جڑا عمر دی طرح حضور دے دین نو اپنی جان نالوں زیادہ عزیز سمجھے کتھوں لے آئیے ویدہ حاکم جنہوں حضور دی امت اپنے آپ نالوں زیادہ پیاری ہوئے جس وطن دے وزیر اعظم دے کتے بھی جناب اعلیٰ کریمہ والا دودھ پیندے ہوڑتے اس وطن دے غریب بچے کوڑا چڑھ کے جناب اعلیٰ 2 ٹائم دی روٹی بھی مشکل نال پوری کرن جس وزیر اعظم دے بچے بھی باہر پڑھنا
صدر دے بچے باہر پڑھن، ایتھے جناب پارلیمنٹیرین دے بچے باہر انگریزاں کل پڑھن، زرداری دا منڈا باہر پڑھے، لیکن اس وطن دے جناب آلہ سردیاں دے اندر غریباں دے بال، سردیاں دے وچ بھی کینچی چپلاں پا کے لوگاں دیاں گڈیاں نو کپڑے مار دے ہون، کوئی ککھ چڑھ کے گزارا کردا ہوئے، کوئی جوان جناب آلہ روزگار تو تنگ ہو کے زندگی دی بازی آر جائے، اس وطن دے لوگاں نال بندہ کی گل کرے، تحریک لبیک یا رسول اللہ دا ایک کو منشور ہے، یارو اے وطن بڑے حضور دے نام تھے کہ پاکستان کا مطلب کیا؟ سارے دی آواز نہیں آئی، جڑا قبر تک بھی چاندہ ہے میرے نال کلمے دا ساتھ ہوئے مل کے پڑھے، پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا محمد الرسول اللہ، دستور ریاست کیا ہوگا؟ اے میرے کریم آقا نے علماء وطن بڑے حضور دے ناتے، اتھے قانون بھی ہونا چاہیے، تے محمد عربی دا ہونا چاہیے۔